میں اس جنت نو جنت مندا ہی نہیں جدا دروازہ کوئی ڈی ایس پی کھولے، کوئی ایس پی کھولے یا ڈی سی او کھولے یا ڈی پی او کھولے، کوئی ایم پی اے ایم این اے کھولے، وہ لوگوں دنیا دا کوئی وزیر کھولے، پرائم منسٹر چیف منسٹر کھولے، میں تے انہوں جنت مننا جسے بارے چلا نے اپنے فرشتیاں نو کیا ہے اور میرے فرشتے ہو جب تک میرے محبوب دے فنگر پرنٹ نہیں لگن گے تساں دروازہ کھولنا ہی نہیں۔ فنگر پرنٹ سمجھ دے ہو نا، بول دے نہیں، وہ فنگر پرنٹ سمجھ دے ہو کہ کوئی نا، ہاں کئیاں نے موبائل بھی فنگر تے لایا ہوں وہ تے انگوٹھا رکھ دیں پھر وہ کھولتا تے میں موبائل نو تالا کون لاندا جدے ہی گڑبڑ ہوئے، جدے ہی گڑبڑ نہیں انہوں تالا لان دی کی لوڑ ہے، ہاں بول دے نہیں، منوں پتہ سارے دے لگے اینو اے وے کہ وچ چیزاں ایویں دیاں نے کتے بڈھی نہ ویکھ لے کتے بچے نہ ویکھ نہیں، جگاں دے پیر دے فنگر پرنٹ لگنے جے اس طرح جگاں دے پیر آن گے رب دے حبیب علیہ السلام دروازہ کھڑکان گے تے دوجا فنگر کیڑا جے آئیز فنگر بھی ہے، آئیز یہ بھی جے تالا سامنے پیغمبر دیاں اکھاں ہون گیاں ادھروں فنگر لگن گے اکھاں سامنے ہون گیاں اندروں آواز آئے گی من دکل باب دروازہ کھڑکان والے کون ہے، آواز آئے گی میں محمد تے آمینہ دا جایا جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا، آئیے دروازہ ہوئی جے بیستی موریاں چھڑ دے ہو اوتھے آنا آواز سلام علیکم، ایتھے وردیاں والے فرشتے کھلوتے نے آندے نے ڈانگن ڈانگن علیکم، میں کیا جیڑی جنت ہے اتھے ڈانگاں کہ جتھے ڈانگاں نے وہ جنت نہیں، سلام علیکم طبتم فادخلوها خالدین، تے جنتی جنت دے دروازیاں چو داخل ہو رہے نے قادے نہ دے بابے آدم جڈے ہونے نے 90 فٹ، جوانی نبی عیسیٰ دی ہوئے گی 33 سالہ، حسن نبی یوسف دا ہوئے گا، آواز نبی داود دی ہوئے گی تے بولی آمینہ دے لال دی ہوئے گی، یہ دروازیاں چو داخل ہو رہے نے تے زبانہ تے کیے وَقَالُ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ۔ الحمدللہ الذی صدقنا وعدہ، اگلی آدمی سننا نا وَتَرَ الْمَلَائِكَتَهَا فِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ، اور جنہ فرشتیاں نے اللہ دا عرش چکیا ہے نا، اللہ دا وہ 8 فرشتے نے تے جڑے اس عرش دے اردا گرد نے انہاں دا ترانہ کی ہے یسبحون بحمد ربہم، وہ بھی آندے نے سبحان اللہ و بحمدہی، انہاں فرشتیاں دا بھی یہ ترانہ جے سبحان اللہ و بحمدہی، اللہ اللہ وَتَرَ الْمَلَائِكَتَهَا فِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ جنہ قرآن تو مٹھا ہے نہ شاید دا ڈرام بھی مٹھا نہیں، جس نبی تے چٹھی اتاری اللہ دے روزے تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما، کچھ کہہ دو آمین۔ آئیے نہ آئیے میرے بھائی، اے آئی میرا مسلک منہج ہے، پڑھیا کر سبحان اللہ وابے، یہ جڑے کلمے جے نا کہ دنیا دی جنی مخلوقات نے نا ساریاں دی یہ کلمے نماز نے،
اور ہر مخلوق نو رزق دتا جاندا ہے تے انہاں کلمیاں دی وجہ تو دتا جاندا ہے. سبحان اللہ و بحمدہ. مسلم دی روایت ہے، بخاری دی سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم ہے، یہ مسلم دی ہے. من قال سبحان اللہ و بحمدہ مئات مرۃ غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر. اللہ اللہ آقا فرماندے نے جڑا 100 دفعہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ اے دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے. اللہ اے دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دین گے. آئیے میں ایک حدیث اور سناواں، رہ نہ جایا جے. آقا فرماندے نے جڑا بندہ انہاں کلمیاں نو کثرت نہ پڑھدا ہے اللہ انہوں غیب دے خزانیاں چو وافر مقدار چ حلال رزق عطا کر دیندے نے. اور کاروباریو تاجرو دکاندارو سارے اج نسخہ نوٹ کر لو تے اپنے ذہن دیاں تختیاں تے منقش کر کے لے جا. اگر تو کاروباری طور تے پریشان ہے، گھریلو پریشانیاں چ پھسے ہیں، کاروبار دیاں پریشانیاں چ پھسے ہیں، اگر تیری اولاد کوئی نہیں پھر بھی یہ نسخہ نوٹ کر لے. تیرے کو رزق کوئی نہیں پھر بھی نسخہ نوٹ کر لے. تینوں دکھاں مصیبتاں پریشانیاں نے گھیرے ہیں پھر بھی یہ نسخہ نوٹ کر لے. 100 دفعہ پڑھیا کر سبحان اللہ و بحمدہ تے 100 دفعہ پڑھیا کر استغفر اللہ و اتوب الیہ. یہ دوجی تسبیح ہے. جگاں دے پیر دی حدیث سن لے، جڑا بندہ من لازم الاستغفار من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ورزقہ من حیث لا یحتسب. جڑا بندہ استغفر اللہ و اتوب الیہ پڑھدا ہے کثرت دے نال اللہ اینو دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چوں ایویں کڈ دے نے جویں مکھن چوں آسانی نال وال کھچ لئیدا ہے. اللہ فرمایا ایدیاں تنگیاں نو بھی اللہ دور کر دیندے نے تے اللہ رزق اوتھوں دیندے نے جتھوں وہم و گمان بھی نہیں کردا. نمبر 3 جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھدا ہے. تیسری تسبیح اے عرش دے جنت دے خزانیاں وچوں خزانہ ہے تے رب دا جڑا عرش ہے اس کرسی دے تھلے لکھیا لا حول ولا قوت الا باللہ. خدا دی قسم کھا کے کہنا پاکستان دے ایٹم بم چ وی اینی طاقت نہیں جنی رب نے طاقت دے اندر رکھ دیتی ہے. تے چوتھی تسبیح ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. یہ چوتھی تسبیح ہے. ایک کلمے پڑھتے. پنجویں تسبیح درود شریف ہے. پورا درود نہیں پڑھیا جاندہ لمبا ہے تے اللہم صلی علی محمد وعلی آل محمد یہ نہیں پڑھ لے. یہ ترمذی چ حسن درجے دی روایت ہے، ثواب پورا ہی ملے گا. ایک تسبیح درود شریف دی ہے. دوجی تسبیح جیڑی ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. تیسری تسبیح لا حول ولا قوت الا باللہ. پھر اس تو بعد استغفر اللہ و اتوب الیہ سبحان اللہ و بحمدہ. اے تسبیحاں نو گیڑا دے ہاں تے دنیا دا کوئی دکھ تیرے کول رہ جائے گا تے مینوں پڑھ لئی. اگر رزق دے دروازے نہیں رزق دے پھاٹک نہ کھلن پھر بھی منوں کہیں پر گیڑا دے نا. تو سارا دن گیڑا دینا فیس بک نو بول دے تیری انگل چل دی ہے فیس بک دے تے یاد رکھے اس انگل دا ایدیہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم. او میرے بھائی قیامت دا دن ہوئے گا تیری زبان تے موراں لگ جان گیاں. اے جیڑیاں انگلاں اللہ دی بغاوت چ چلانا ہے انہاں بول بول کے تیرے خلاف گواہیاں دینیاں نے. اس واسطے میرے ویر جیڑا تیرا میرا ٹائم فیس بک چ نکلدا قرآن پڑھیا کر اذکار کریا کر. رب کبریا دی قسم کھا کے دسنا اے جیڑا تینوں میں نسخہ دسیا ہے اے 22 محدثین دا نسخہ ہے. اے جیڑا بندہ کلمات پڑھ لیندا ہے اللہ او دی مٹی نو بھی سونا بنا دیندے نے. پر پڑھو گے نا انشاءاللہ. ہاں دکان تے بیٹھے ہو تسبیح ہاتھ رکھو. یہ ضروری نہیں کہ تھی 5 ہی کرنیاں نے 10 بھی کرو 20 کرو. یہ دے اندر کلمہ ہے سبحان اللہ و بحمدہ. اور ایک حدیث اور سن لو جڑا بندہ سبحان اللہ الحمدللہ پڑھدا ہے زمین آسمان دے درمیان جڑا خلا ہے اللہ سارے خلا نو نیکیاں نہ پور کر دیندے نے.
ہوں میں اگر چاہواں تے اللہ دے فضل نہ صرف اینے کلمے تے میں گھنٹہ ڈیڑھ تقریر کر سکنا صرف الحمدللہ تے قرآن دیاں 5 سورتاں ایسیاں نے جنہاں نو رب نے الحمدللہ تو ہی شروع کیتا ہے سبحان رب نو ادنا کلمہ پیار بڑا جے وہ بول دے نہیں یہ اللہ دی تعریف ہے نا الحمدللہ اللہ دی تعریف ہے ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فرعون ڈبا دینا ہے کیڑے واسطے پتھر دی تے اندر ہرے کا دی تڑ تو اگا دینا ہے ابرا کافر بیت اللہ نو ٹان ہوندا ہے ابابیلا نو حکم سنا دینا ہے وہ اپنیاں چنجاں چوں کنکراں کیر دینے تو اونا دے بمب بنا دینا ہے مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ہے ہائے ہائے میں قربان جاواں دے کے تاج دے کے بردے نو تاج پیغمبری دا مصر دے تخت تے بٹھا دینا ہے اللہ اللہ کتے پوتتیاں تے مال دولت فضل و کرم دا می تو پا دینا ہے کتے پوتنا تینا مال دولت ساری عمر ایویں ہی نگا دینا ہے کوئی چاوی تیدار رکھ دائے تو منڈیاں دی میڑی پا دینا ہے تیری صفت تے مال کا مکنی نہیں میں اپنی گالی مکا دینا ہے دوسرا کلمہ کیڑا ہے رب العالمین تو ہم وطر بھی پڑھنے نے ہن رب دی تشریح تھوڑی جی کر لئیے پھر بعد مکائیے رب کی نو کہیں نے رب العالمین لفظ رب سنیا جی نا اور پورے قرآن چ ہر نبی دی دعا دا پہلا لفظ رب ربنا ظلمنا ربنا آتینا رب اغفر لی ربنا اغفر لی رب ارحمہما پوری دعا لفظ رب نے رب کنو آندے نے ادھر میرے حال ویکھو رب نو کہندے نے رب دا معنی جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اوتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب آندے نے رب رزق دیندا ہے جتھے جتھے مخلوق وس رہی اللہ اکبر اللہ نبی موسیٰ نے اللہ روٹی چاہی دی ہے فرمایا موسیٰ اج کیا ہے آشا پتھر دے مارو نا 7ویں پتھر دے پیڑ چ کیڑا جی دے منہ چ تازہ سبز پتہ موسیٰ نے اللہ بڑی گل ہے بھی 7ویں پتھر دے تازہ پتہ ہے کدھروں ہی ٹر گیا فرمایا موسیٰ باقی گل بات کرنا پہلو کیڑے دے منہ نہ کن لائے آندا کی ہویا کیڑا کہہ رہا سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي موسیٰ جی پاک او ذات جیڑی 7ویں عرش تے 7ویں پتھر دے پیڑ چو میریاں پکاراں سن دیئے بھائی پاک او ذات جیڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیڑ چ مینوں ڈائریکٹ پئی ویندی ہے پاک او ذات جیڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے بھلدی وی نہیں رب عالمین اہل دل نے انہاں لفظاں دا ترجمہ کیتا ہے آندا انسان تے حیوان او دا کھا کے پل دے ہواواں وچ اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی اوے کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسیندے وکھو وک شکلاں
गिनती तो बाहर दंग रैन अकलां गोहा सप सानिया जमीन लब लई खुड्डां च रिहाशी तस्कीन लब लई खुड्डां च कमांदे किथों खांदे पींदे ने अल्लाह जाने किदां सुखा नाल जींदे ने। ओए सुनो एक होर भी मिसाल सोनियो दसा अल्लाह पाक दा कमाल सोनियो लकड़ा च कुन ते सयूक पलदी केड़ी जात उथे दाना पानी कलदी मास खाने शेर बगेहाड़ फिरदे बाहर लियांदे वेख लो ने वग छिड़दे हाथी रिच बंदर अवारा वेख लो किवें हुंदा इन्हां दा गुजारा वेख लो। ओए लूंबड़ा ते सिया नहीं जे पाइयां कोठियां ओ भी नित खांदे यारो रज रोटियां। अल्हम्दुलिल्लाह रब्बिल बोलो रब कौन है अल्लाहुल्लज़ी जाल लकुमुल अर्ज़ा करारन वस्समाअ बिनाअन वसव्वरकुम फअहसन सुवरकुम वरज़क़कुम मिनत तय्यिबात ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम फतबारकल्लाहु रब्बुल आलमीन। इधर मेरे वाल वेख्या हो वल हइयो ओ जीवे जीवे नित जीवे हो वल हइयो ला इलाहा इल्ला हुआ फदूह मुखलिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। और रब ओए जिन्हें 7 मंजिलों का लेंटर पा छड़े 7 मंजिला थले उन्हें थंब भी कोनी बनाया बीन भी कोनी सु बनाया थले कोई जमाल कमाल वाला गाडर भी नहीं सु पाया ते ओदा लेंटर एडा वड्डा कि इंजीनियर नूं ओदी लंबाई ते चौड़ाई का भी नहीं पता। क्यों जी भाई वैसल साहब अपनी मस्जिद का वेखो सीलिंग कराई किड्डी खूबसूरत यार तो हम मस्जिद बनाई है अल्लाह तुहाडे जन्नत च महल भी इदों खूबसूरत बनाए ते क़यामत नूं अल्लाह तुहानूं अपने अरश दे पाए दा गुआण दे। सुभान अल्लाह मजा आ गया मस्जिद देख के। हाँ इंशाअल्लाह जिहड़ी मैं बना रहा लाहौर 2-2 कनाल दियां 4 मंजिलां ने उत्थे भी एवें ही टाइल लगी है सारी हर पासे अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। वो VVIP मरकज बनता है। हाँ पूरे लाहौर च इवें दा मरकज नहीं होएगा इंशाअल्लाह। ते जिड्डा सोहना अल्लाह दा घर बनाया अल्लाह इन्हां सियाल कोठियां नूं ना ओडे सोहणे ही महल दे। सुभान सीलिंग हुई है सीलिंग च वेखो बत्तियां लगियां किड्डी सोहनी अल्लाह आंदे ने नेरी को भरात होए कदी मेरी सीलिंग भी वेख्या कर रब दी सीलिंग वेखी जे कि नहीं कदी नेरा धुप होए ना ते मकान दी छत ते पिया फिर उत्ते नजर मार जरा खुदा दी कसम मजा आ जाएगा मजा ना पैसे वापस बोल दे किते 100 वार दा बल्ब है किते 1000 वार दा बल्ब है किते 200 वार दा बल्ब है किते एक बल्ब बलदा जिदियां वाटां दा किसे नूं पता ही नहीं। और चन्न जेड़ा ना चन्न ये जमीन दी गुलाई दे बराबर चन्न है सूरज जेड़ा 166 गुना बड़ा सूरज है वेख लै बगैर संगला तो ने वेख लै टंग छड़े ने अपने अपने टाइम ते आ रहे ने जा रहे ने ये केड़ी जात है जड़ी ये निजाम सारा चला रही है अल्लाह अल्लाह ते अल्लाह आंदे ने तारियां दे बलन दा मैं तेरे को कदी बिल भी नहीं लिया इत्थे एक बल्ब बालना महीने बाद बिल आ गई है गर्मी वेख्या जे किन्ने किन्ने बिल आउंदे ने अल्लाह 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 आंदे ने मैं तारियां दे बलन दा बिल नहीं लैंदा मैं चन्न दी चांदनी दा बिल नहीं लैंदा मैं सूरज दी रोशनी दा बिल नहीं लैंदा हवा दे चलान दा बिल नहीं लैंदा मींह दे पान दा बिल नहीं लैंदा अल्लाह ने बिल देन दा चाही 5 टाइम आके मस्जिद च वुजू करके अपनी पेशानी मेरे कदमां च रख दे सारे बिल मैं रब खुद ही अदा कर लवांगा। किवें तारियां दे अल्लाह ने नगीने जड़े ने वेखते सही किवें आसमान खड़े ने ओए थम्मा थुम्मा ना कोई दिते थले पोल ने सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने ਧੀਆਂ ਦੇਵੇ ਪੁੱਤ ਦੇਵੇ ਉਸ ਦੀ ਰਜ਼ਾ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦੇਵੇ ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛੇਗਾ
پاویں لکھ ہنجو آندے موتی رولنے سارے اختیار میرے اللہ کول نے رب ویکھو کر ہے کمال چھڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اور چڑی تے ممولے بھی شنگارے رب نے مورا اتے رنگ کیویں چاڑے رب نے اور کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے او بندیا تو رب نالوں ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اگے کی دوسرا لفظ ہے وَسَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ تیریاں میریاں سونیاں شکلاں کنے بنائیاں بولیے ماں دے پیڑ چ بغیر ہاتھ لان تو بغیر ازاراں تو آندا پوری دنیا نو بنایا کون کون کہہ کے جو تیری میری واری آئی خلقت بیدیا قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا پوری کائنات نو کون کون کہہ کے بنایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين ایک اور مقام سن لو هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا ایک اور مقام ہے هل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا ایک اور مقام یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ساری گل مکائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ سانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندا ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردا بچائے بلی نو ویکھ کے ماں ول بھجدا نسدا اے آ گیا دشمن ماں نو دسدا اے سجل دشمن دی اینو کنے گل سمجھائی اے ساری دنیا اللہ وہ بولتے نہیں آنڈا ویکھیا جی کہ نہیں اوے آنڈیو بولو تو صحیح آنڈا ویکھیا آنڈے چ کنیاں چیزاں نے دو ایک سفیدی تے ایک الگ نے کہ مکس نے الگ نے آنڈا لوڈ کرنے گڈیاں دے ہلیا لایا پھر ہلیا چھاپر چ پا کے کار آندا پھر تو آواز آندی ہے رب ہی اینو ربوبیت آندے نہیں اینا آنڈے نو ہلاندا رہیا میں دی سفیدی تے زردی نو آپس وچ مکس تے نہیں ہون دتا جس آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو گندا جی میں مشرک گندا ہے میں آنڈا گندا ہے
ਤੇ ਕਿੱਥੇ ਸੁੱਟਦੀਆਂ ਨੇ ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਬੇਟੀਆਂ। ਇਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਆਂਡਾ ਗੰਦਾ ਹੈ, ਇਹਨੂੰ ਗੰਦੀ ਰੂੜੀ ਤੇ ਸੁੱਟ ਦਿਓ ਜਾਂ ਟੋਕਰੀ 'ਚ ਸੁੱਟ ਦਿਓ ਜਾਂ ਨਾਲੀ ਉੱਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਤੌਹੀਦ ਦੀ ਸਫੈਦੀ 'ਚ ਸ਼ਿਰਕ ਦੀ ਜ਼ਰਦੀ ਮਿਕਸ ਕਰਕੇ ਨਾ ਆਈ, ਨਹੀਂ ਤੇ ਤੈਨੂੰ ਵੀ ਗੰਦਾ ਆਂਡਾ ਸਮਝ ਕੇ ਜਹੰਨਮ ਦੀ ਟੋਕਰੀ 'ਚ ਵਗਾ ਦਿਆਂਗਾ। ਇਹ ਹੀ ਆਂਡਾ ਹੁੰਦਾ ਹੈ ਮੁਰਗੀ ਥੱਲੇ। ਦੇਸੀ ਆਂਡੇ ਦੀ ਗੱਲ ਕਰਨਾ, ਫਾਰਮੀ ਦੀ ਨਹੀਂ। ਫਾਰਮੀ 40 ਦਿਨਾਂ 'ਚ ਤਿਆਰ, ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਖਾ ਲੇ 20 ਦਿਨਾਂ 'ਚ ਤਿਆਰ। ਇਹਦਾ ਕੋਈ ਜ਼ੋਰ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਹੈ। ਫਾਰਮੀ ਭਾਵੇਂ 2 ਸਾਲ ਰੱਖ ਛੜੋ ਨਹੀਂ, ਕੁਝ ਨਹੀਂ ਨਿਕਲਦਾ। ਦੇਸੀ ਆਂਡਾ ਮੁਰਗੀ ਥੱਲੇ ਰੱਖਦੇ ਆ ਨਾ ਜਦੋਂ, ਦੇਸੀ ਆਂਡਾ ਗੱਲ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣੋ, ਉਹਦੀ ਜਿਹੜੀ ਸਫੈਦੀ ਹੈ ਨਾ ਉਹਦਾ ਚੂਜ਼ਾ ਬਣਦਾ, ਤੇ ਜਿਹੜੀ ਜ਼ਰਦੀ ਹੈ ਨਾ ਅੱਲਾਹ ਉਸ ਚੂਜ਼ੇ ਦੀ ਆਂਡੇ ਦੇ ਅੰਦਰ खुराक बना देंदे। फिर अल्लाह ने चल भी चूचिया बाहर आ, चूजा आंदा अल्लाह बुआ कोनी, बारी कोनी, छैनी कोनी, थोड़ा कोनी आवांगे। अल्लाह ने तेनू निकी जी छैनी दी, इनू अंदरों मार छू। आंडे दे अंदरों चूजा आंडे दे छिलके नू ठूंगा मारदा, ते चूजा बाहर आ गया। हुण सियालकोट दे स्कूल ते कॉलेज च नहीं पढ़िया, कुत्ते नू वेंदा भज के मां दे परां च लुक जांदा, बिल्ले नू वेंदा भज के। और रब नू छड्ड के गैरां नू मुश्किल कुशा कहने वालो, मैनू दसो केड़ी जात है जिन्हें आंडे दी सफेदी जर्दी नू मिक्स नहीं होण दिता? वो केड़ी जात है जिन्हें सफेदी दा चूजा बना के जर्दी नू खुराक बनाया? वो केड़ी जात है जिन्हें नू ठूंगे मारन दियां जाचां दसियां ने? वो केड़ी जात है जिन्हें नू सज्जन ते दुश्मन दियां तमीज़ां दित्तियां ने? अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अगे थोड़ी वारी आ गई। मां दे पेट दी पैकिंग कुप हनेरे ने, किवें जोड़ पे जोड़दे सोने बंदिया तेरे ने। कारीगर किवें गोशत हड्डियां जोड़दा ए, बंद कमरे दे विच मटीरियल लोड़दा ए। पिछा मार खां झाती वेख औकात अपनी, 9 महीनियां वाली लम्मी रात अपनी। पानी दा एक कतरा बस गल समझ आई है, सारी दुनिया अल्लाह पाक बनाई है। चल हुण जरा वेख मज्जां गावां नू, गोबर पेशाब खून ते ओना थावां नू। खून पेशाब दियां अंदर नहरां ने, काले थणा विचों निकलियां चिट्टियां धारां ने। ओए मक्खन दुध मलाइयां बंदिया रजना है, जदों बुलाए मालिक कंड कर भजना है। भाई थले कट्टा छड़िया, 2 मूंह मारे, मज ने पूरा दुध हवाने जलाया। किदे वास? कट्टे लई, तुहाडे लई नहीं। कट्टे वास्ते ला, नहीं तो तुही थन मूंह च पा के चुंगो हक निकले। पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने,